اوہ کسے چ اینی ہمت نہیں ہے، کیونکہ اسیں کسے نوں اج تک ماڑا ہی نہیں کہیا۔ دوبارہ کوئی غلط کمنٹ نہ کرے۔ اگر بہتی ضروری ہے نا گل کرنی میرے نال، تے نمبر میرا چلن ڈیا وا، تے میرے نال سامنے بہہ کے گل کرو کہ میری کسے نوں کی تکلیف آ۔ عمر، عمر، اوئے عمر کھیلدا پیا اے۔ عمر، عمر، چا۔ عمر لیٹیا ہے، دیکھو جی زمین تے۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ جو بھین بھائی پریشان، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں گھراں چ، ہسپتالاں چ، اللہ پاک تندرستی، صحت، لمی زندگی دیوے۔ جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ اس نیک دعا دے نال ویڈیو دا آغاز کردے ہاں جی۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ، ویڈیو بنائیے عمر۔ اچھا، اچھا، اچھا۔ اور جی بچے ماشاءاللہ گئے نیں سکول اور میں وی کم کر لیا ہے اور عمر تے میں بیٹھ گئے آں جی۔ دیکھو، پھڑ لو، رو رہیا سی اور میں برتن دھو رہی سی کیونکہ اوہنوں نظر نہیں سی آ رہیا اقرا اور منیب۔ بس تھوڑے دن آ، فیر چھٹیاں مل جانیاں ایہناں نوں گرمیاں دیاں، بچیاں نوں۔ دیکھدا سی ادھر ادھر وی کدھر گئے نیں، مینوں چکدے نہیں گے، مینوں آواز نہیں آندی ہے۔ ادھروں آیا، منیب نے چک لیا، اقرا نے چک لیا۔ بھیا نہیں لبھدا سی، آپ ہی لبھدا سی، ہیں۔ اور گرمی ہن زیادہ ہو گئی، تیز ماشاءاللہ آ رہی جی۔ بقرا عید، تھوڑے دن رہ گئے نیں بقرا عید وچ۔ اوہ دن ایویں گزردے، پتہ نہیں چلدا۔ پہلے ماشاءاللہ رمضان دی ہوندی ہے تیاری کہ رمضان آنا ہے، فیر عید آ گئی، چھوٹی عید آ گئی، فیر بقرا عید، ایویں دن گزردے گئے، پتہ ہی نہیں چلدا۔ اور گرمی اینی تیز ہو گئی ہے نا۔ اور ساڈے جیویں دسیا کہ صحن نہیں ہے، برآمدہ وا اور چھوٹا جیہا پچھے کمرہ وا۔ اور عید توں بعد کراں گے خالی، کیونکہ اوہناں نے وی کہیا خالی کر دیو۔ تہانوں دسیا نا عارضی لیا، کیونکہ ایہہ مکان اوہناں نے بنانا وا، کچے مکان نیں، بہت حالت صحیح نہیں ہے ایہناں دی۔ تے اس واسطے فیر مکان خالی کراں گے، کوئی صحن والا دیکھاں گے، کوئی کھلا صحن ہووے۔ گرمی ہے اور کمرے ستا نہیں جاندا، رات بہت زیادہ گرمی ہے۔ اور میرا عمر نا رات نوں سوندا نہیں ہے، بہت تنگ کردا ہے، روندا ہے، گرمی بہت محسوس کردا ہے۔ ہاں، گرمی لگدی سی رات نوں؟ گرمی لگدی سی کاکے؟ گرمی لگدی کاکے رات نوں؟ کہندے بچیاں نوں گرمی نہیں لگدی، حالانکہ بچیاں نوں زیادہ گرمی لگدی ہے۔ بہت گرمی محسوس کردا ہے، رات نوں سوندا نہیں ہے۔ پکھے دی ہوا نا اینی گرم لگدی کمرے دے وچ نا، بہت سیک ہوندا ہے۔ تے عید توں بعد دیکھدے کوئی مکان تھوڑا جیہا صحن کھلا ہووے تے اوہدے وچ بندہ چارپائیاں ڈاہ کے سکون نال پکھا لا لیندا ہے، اوہ تازہ ہوا وی لگدی ہے۔ ایہہ دیکھو جی، چھوٹا جیہا ماؤ بلی دا بچہ، ایہہ چھوٹا جیہا پنجرے چ رکھیا ہویا سی، دیکھو بہت چھوٹا ہے۔ اور ندیم منیب نماز پڑھن گئے سی اور ایہناں نوں باہر کہندے گلی چ تریا پھردا سی، کوئی نہیں سی ہے باہر، بس ایہو وچارہ تریا پھردا سی۔ فیر ایہہ لے آئے کہ پتہ نہیں ایہدی ماں ہیگی آ جاں کتھے چلی گئی آ۔ اوہ کوئی بلی، وڈا بلا جاں کوئی کتا مار نا دے، تے اینا چھوٹا وا تے بھج وی نہیں سکدا۔ فیر گھر لے آئے سی کل شام نوں اور فیر دودھ پلایا ایہنوں پلیٹ چ پا کے۔ بہت چھوٹا ہے نا۔ ایہہ دیکھو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ پھڑ لیا۔ عمر نے پھڑ لیا جی، اوہنے پونچھ پھڑ لئی جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، خوش ہو گئے، خوش ہو گئے۔ اوئے اوئے، پھڑ لو، پھڑ لو، کتے وچارے نوں کچھ ہو نہ جائے، اینا چھوٹا جیہا ہیگا۔ چھوڑ دو، چھوڑ دو۔ کہندا، "مینوں پھڑا دیو، مینوں پھڑا دیو۔" لاڈیاں کرو، لاڈیاں۔ اوئے، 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 اوئے۔ اوئے، کدے چھونے کاکے۔ اور میں آ گئی ہن صحن دے وچ اور برتن دھوتے سی۔ ایہہ دیکھو۔ ہاں جی، عمر نے لاہنے جی برتن، دیکھو۔ کولی پھڑ لئی عمر نے۔ مینوں دے دیو، میں لاہ لاں گی۔ ہاں، تسیں لاہنے برتن؟ برتن دھوتے ہوئے سی، میں کہیا اپر لگانی آں۔ تے اوہ ہتھ پے گیا، دیکھو، پھڑی ہوئی ہتھ چ کولی۔ لگانے اپر برتن اور کردے آں جی کھانے دی تیاری، دوپہر دے کھانے دی۔ ایہہ ساڈا صحن ہے۔ کوئی سمجھ نہیں آ رہی بندہ کی پکاوے، روزانہ ہی پکان دا بڑا مسئلہ ہے۔ اور ندیم پہلے جا رہیا سی میرج ہال چ، شادی ہال جاندے سی، شادیاں وغیرہ آ جاندے، ہفتے چ کوئی اک دو آ جاندا سی پروگرام، فنکشن، اوہ چل جاندے سی، کھانا لے آندے سی۔ اور ہن کوئی فنکشن نہیں آ رہیا، ہن کہہ رہے عید توں بعد شادیاں ختم۔ اور اج کہہ رہے جی دال بنانی ہے، چنیاں دی دال کہہ رہے، میں کہیا چلو لیا دیو، اج اوہ بنا لینے آں۔ بس کم لگا رہے نا، فیر تے کوئی پریشانی، کم نہ ملے، فیر ذرا پریشانی ہوندی ہے۔ کی کریے فیر ہن، کوئی گل نہیں، اللہ وارث ہے۔ اور پکانے آں جی کھانا۔ اور بس عمر نے تے کولی پھڑی ہوئی ہے۔ عمر، سالن پانا ایہدے وچ؟ دال پانی عمر نے۔ اور جی عمر دی آ گئی چیز کھان والی، ایہہ دیکھو۔ ایہہ چیز۔ چیز اے جی۔ ایہہ پیس اے۔ ایہہ لو۔ جی آ گئی عمر۔ جی کھان لگا عمر۔ اوئے، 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 مزیدار، مزیدار۔ کھول تے لوو۔ کھول کے کھائی دی، ایویں نہیں کھائی دی۔ اور جی ایہہ لیاندی جی دال، ایہہ دیکھو چنے دال، اور ایہنوں صاف کردے آں۔ اور جی ماشاءاللہ سالن بنا لیا اے، کیونکہ عمر نوں چک کے فیر ویڈیو بنا رہی سی، ویڈیو نہیں سی بندی۔ فیر میں کہیا جلدی جلدی سالن بنا لواں، فیر ویڈیو بنا لاں گے جی۔ دال ماشاءاللہ بن گئی اے۔ ایہہ بنائی اے چنے دی دال بھونویں، ایہہ دیکھو۔ روٹی وی بنا لئی اے۔ آہ لے، پانی نال کھیڈنا، پانی نال۔ اور بلی بہت زیادہ شور کردی پئی اے، چھوٹا بچہ اے، بہت زیادہ اک میاؤں میاؤں کرن ڈیا جی۔ اور ماشاءاللہ جی کھانا بنا لیا سی اور کھا وی لیا اے، فارغ ہو گئے سی، ہو گئے تقریباً۔ تے کسے نوں کدی برا بھلا نہیں کہیا۔ وچ اچھے لوک آ نا، اچھے لوکاں چ کہندے نیں برے لوک وی تے ہوندے نیں نا۔ اور جیہڑے مینوں بھین بھرا دیکھدے، سپورٹ کردے نیں، اوہناں دا بہت بہت شکریہ۔ وچ ایسے لوک وی ہے وا کہ جیہڑے وچ غلط کمنٹ وی کردے نیں، ویڈیو دیکھدے نیں، بئی تہانوں نہیں اچھی لگدی، نہ دیکھو۔ میں پہلے وی کہندی ہوندی سی، کوئی ایسا وچ ہے لین فیک I D بنائی اے اوہناں نے، کی مسئلہ اوہناں نوں۔ تے ہن فیر اوہ زیادہ وچ نا کمنٹ کر کے تنگ کردے آ وا۔ تے نہیں انسان نوں ایویں کرنی چاہیدی، کیونکہ اسیں کسے نوں تنگ نہیں کردے، لیکن لوک نا جین نہیں دیندے، پتہ نہیں کیہو جیہے لوک نیں۔ میں اوہنوں کہواں گی، اگر تینوں کوئی بہتا مسئلہ، توں میری ویڈیو نہ دیکھ، تینوں بہتی ٹینشن آ تے اتے نمبر چلن ڈیا وا، توں میرے نال رابطہ کر۔ کوئی تینوں میرے ولوں پریشانی آ تے ہاں، یا میں تیرے تے کوئی ویڈیو لا رہی آں، فیر تسیں گل کرو۔ نہیں میں کسے تے ویڈیو لاندی نہیں آں۔ کوئی مینوں برا بھلا کہہ وی لوے تے میں درگزر کردی، میں کدی کسے نوں برا بھلا نہیں کہیا۔ میری ویڈیو تسیں دیکھ سکدے او، لیکن کوئی ایسا پتہ نہیں اوہ بندہ وا یا عورت آ، میں نہیں جاندی۔ مینوں چنگی طرح جاندے ہوئے، لیکن مینوں نہیں پتہ اوہ کون اے۔ سامنے آوے تے پتہ لگے نا کہ کیوں گلاں کردے نیں۔ لیکن عادت ہوندی اے، کوئی لوک ہوندے نیں عادت توں مجبور گلاں کرنیاں۔ تے ایویں فائدہ نہیں اے کہ کسے نوں برا بھلا کہنا، اسیں نہیں کہندے۔ تے میں ایہو کہواں گی بار بار کہ کوئی وی مینوں غلط کمنٹ نہ کرے، کیونکہ میں اپنی صاف ستھری ویڈیو بنانی، ولاگ بنانی آں۔ کسے نوں، ایہناں نوں کی تکلیف اے میری؟ اور جیہڑے بھین بھرا دیکھدے، سپورٹ کردے، اوہناں دا میں شکریہ ادا کردی آں۔ بس ایسے لوک وی ہوندے نیں نا وچ، فیر بندہ کی کہہ سکدا اوہناں نوں؟ اوہ کجھ نہیں کر سکدے، صرف اوہ گلاں ای کر سکدے نیں۔ اور بہت زیادہ بلی دا بچہ شور کردا، وچ آواز وی آ رہی ہونی۔ میں ایہو کہواں گی کہ تنگ کرن دی کوئی ضرورت نہیں اے، اسیں کسے نوں تنگ نہ کردے تے کوئی ضرورت نہیں اے۔ سامنے آ کے ہمت نہیں اے گل کرن دی تے کنڈ پچھے بہہ کے برائیاں۔ مزہ ایہہ ہوندا کہ بندہ سامنے آ کے گل کرے۔ اوہ کسے نے آنا نہیں اے، اوہ کسے چ اینی ہمت نہیں اے، کیونکہ اسیں کسے نوں اج تک ماڑا ای نہیں کہیا۔ اگر سانوں کہیا وی اے نا، اسیں برداشت ای کیتا وا، اسیں اپنے اللہ تے ڈوریاں سٹیاں وا۔ کوئی جیہڑا ساڈے نال کرے گا نا، اوہ اللہ دی طرفوں ای پائے گا۔ اللہ دیکھ رہیا نا، تے اللہ انصاف وی کردا اے۔ ایہو کہواں گی کہ کوئی ضرورت نہیں اے، دوبارہ کوئی غلط کمنٹ نہ کرے۔ اگر بہتی ضروری اے نا گل کرنی میرے نال، تے نمبر میرا چلن ڈیا وا، تے میرے نال سامنے بہہ کے گل کرو کہ میری کسے نوں کی تکلیف آ۔ اسیں تے ہر کسے نوں دعا ای دینے آں۔ جدوں میں اپنا ولاگ بنانی، ویڈیو بنانی، میں دعا ای کردی۔ میں اس وجہ توں ولاگ بنانا چھڈ گئی آں کہ جیہڑے لوک تنگ کردے آ نا، فیر دل نہیں کردا۔ تے لیکن جو بھین بھرا سپورٹ کردے، دیکھدے نیں، اوہ کہندے، "تسیں کیوں نہیں ولاگ بناندے؟ تسیں ولاگ بناؤ۔" تے فیر میں بنا لیندی، ہمت نہیں ہاردی۔ جیہڑے سپورٹ کردے نیں، بہت اچھے بھین بھرا نیں ساڈے، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ بس اللہ پاک ایہناں لوکاں نوں ہدایت دیوے جیہڑے ایہو جیہے کم کردے نیں۔